याकूत बने, जिस पींगे में झूला है ताबूत बने। छोड़ देता है मजमून सैयदा दे मंग पानी, सैयदा दे बाबा आप इंसाफ कर, अकबर दे कातल तो तपानी। सैयदा दे इमाम हो के हुक्म पे मंगते ना पानी मंग, 3 दफा सगरा के अल्लाह तश दो गांव में प्यासा में को पानी दियो। शिमर बेगैरत और मैनू इशारा करके आदे मार तीर, इस तीर मारे जेड़ा शहजादे दे गल जान के लगे। उलमा लिख देन हालत केड़ी आई जिवें मछली नु पानी चो बाहर कढिए तड़प, जदा तड़प नहीं सकदी मत करवटा तब्दील करें दिए, जदा करवटा तब्दील ना सोनिया वत मुंह खुलेंदी है ते बन। इहो हालत असगर दी आई पहला ते प्यू दे हथा ते तड़पदा री, जदा तड़प नहीं संगया वत करवटा तब्दील करेंदा, जदा करवटा तब्दील ना सोनिया वत मुंह खुलेंदा ते बन करेंदा। कायत प्यादा शान से पुतरदा आए वो मोह जुमिया भाई दर्द शमीर गए ओ हाय याद जवानी आए वो गाजी दीवा चांद आंसू शाह आधे डोल गए शाबनम दे आए वो कतरिया तो रुख सारस गर ओदे डोल गए मासूम ने समझिया आए वो पानी है वो तुम्हें लब मासूम दे खोल गए। छोड़ देते मजमून बीबी रुबाब लाशा दे दरमियान आई है, पुत्र दा हाथ चाह के असगा अकबर दे सीने ते रखे है। देख के आदन में डलाल छोटे बिरा दा ख्याल रखे है, जंगल दा मामला है मता असगर डर न मजे। हुण पुत्र दे पास डिठा है ते रोके आदन तू साम पाओ ओ बिना मांगे शाले थी मनी वे फिर नसीबे में लम्बे सफर दो आए वो वेदी मैया मैंने है नहाला हती अजीबे पुता दे पास डेके आदे न तेंडे कफन ते कुछ नहीं आए वो खार चोंदा पर की तममो हत गरीब ते कुरेत गरम ते मैं रुलण ना देंदी होंदा पेकाशा अरे गरीबे पुतार दे पास डिठने ते रोके आदे न पिया तारा फजर दा आए वो चढ़सी असगर पे मुर्ग बुले ऐसन बोली मामूल मुताबिक या हुसैन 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 मैं बुझाऊं उस घर में तेरी माँ आ जाओ चांद मेरे तेरे प्यास मैं बुझाऊं उस घर में तेरी मिसाल बन गए सारे जहां के सामने असगर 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 मिसाल बन गए सारे जहां के सामने सकता है सारी फौज सकता है सारी फौज नैनी सी जाके साथ
مثال بن گئے سارے جہاں کے سامنے اصغر مثال بن گئے سارے جہاں کے سامنے اصغر مثال بن گئے مثال بن گئے سارے جہاں اصغر مثال بن گئے سارے جہاں ہر سکتا ہے ساری فوج پر سکتا ہے ساری فوج پر ہر نرمی سوچ پابندیاں بین برادیاں
لٹ مک گئی لٹ مک گئی بے کفن مسافر لاشاں کو مات لٹا لٹ مک گئی بے کفن مسافر لاشاں کو مات لٹا لٹ مک گئی بے کفن مسافر لاشاں کو مات لٹا لٹ مک گئی بے کفن مسافر لاشاں کو مات لٹا لٹ مک گئی بے کفن مسافر لاشاں کو مات لٹا لٹ مک گئی بے کفن مسافر گئی ایک لٹ مک گئی لٹ مک گئی نہ جاتے سید بلائے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے جن میت حسین دا دھوپتے جن میت حسین دا دھوپتے ان دھوپتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے جن میت حسین دا دھوپتے جن میت حسین دا دھوپتے ان دھوپتے سید بلائے گئے کربل تو گن کے شام تائیں نہ چاہتے سید بلائے گئے کربل تو گن آئے گا نہ جائے گا
मौजूद इलाजे बड़ी बीमारी दा बाकर नहीं कोई मौजूद इलाजे बड़ी बीमारी दा बाकर नहीं कोई मौजूद इलाजे मेरे कुछ गया बाबा साहब मेरे कुछ गया बाबा साहब बीमारी दा बाकर
احسان کن لے بآواز بلند درود پاک تلاوت فرماؤ اللہم صلی علی محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہم صلی علی گزارش ہے صاحبان جتنے تشریف لے آئے پاک بادشاہ علی عظیم عطا فرمو دور ہے جی آنا جی زمانے دی گل لوگ آسائش منگتے ہیں آرام طلب دنیا لیکن کیسی دعا ہے جناب سیدہ زینب کی پاک بی بی دی کیسی دعا ہے میراؤنا کیتا وعدہ نے پہلا مرشد زادہ حسین دنیا تن ہائے ہائے کرے دیا ملک کہنا ملک غلام عباس سب کی زندگی گزار سکتا آسائش دی زندگی گزار سکتا ایک خرچ اخرجات مہمان بلائے نکھائیں تو وہ میں رو لیں امام در رونا منگ دیں دنیا مولا مظلومن دنیا روٹی یہ مولا دا غم اللہ سائیں ساڑھے نصیب بنش فرمائے مصیبت ہے انکملت ہے طالب دعا کافی سارے سائمان پڑھنا جس وقت نہ یہ قافلہ شہدائے کربلا اسیران کربلا یزید علیہ لعن بالعذاب اللہ دی لعنت ہوا اس طرح اس دے دربار اس پہنچے آنا اس ساؤنڈا لکھتے گئے مندر بیٹھا بآواز بلند درود پاک تلاوت فرماؤ اللہم صلی علی محمد وآلہ میں کہتا تو لفظ مسائل بیان کرے سا امید ہے اکھی پانی ضرور ہو سکتا قبر حسین ہے نا ہر سائیں کا فرمان ہے کہ مرشد حسین دی قبر ہر مومن دے دل لے چاہے انجھے سمجھو اسی مرنال لے کون سارے بندے تے تشریف فرمان سید صاحبان کے اسی کربلا کٹے گیا اس ملک پوری سارے بندے انجھے سمجھو اس ملک کی باجی کربلا بیٹھے تصور جڑا سی کربلا لے گا خیال ساڑھے کربلا لے سیدنا لے پاس جس لے اس لے دربار وچ مرشد زادی نا علی دیاں دیاں اے پابند سلاسل ہیں جہاں پسے گردن پتے میں تھکیاں و سفر دیاں سیدادیاں اے دے دربار اچ پہنچیاں تو خیال کیتا کہ منزل تک پہنچ گئیاں ہوں تبلیغ دا آواز اے بدمست شراب دے نشے بیچ شراب پیندر جیڑا اس وقت تک کھیڑا شطرنجا یا جو کچھ بھی آئے وہ کھیڑ دے کافی دیر یا اے دے کو لے قاصد آیا جس وہ خط چاہیا ہوا اس نان کو اس دیتا یزید علیہ السلام والعذاب اس کو خط پڑھے یہ روایت جڑی ہے علامہ لکھنؤ دے عالم دین انہوں تو میں سنی ہے انہوں تو میں یہ روایت انہوں مطلب کتابہ نے حوالے نہیں شاید یہ نمی نہیں ہے میں جڑی گل جس لئے خط تو پہنچے آنا سید عطر قاظمی صاحب لکھنؤ دے عالم دین انہوں پاک بیگیاں دے اے بازار شام دے یہ روایت اس خط پڑھے آنا وہ مسترب ہویا پریشان ہویا جس لئے وہ پریشان ہویا تو دے حوالی وہ دے دربار علی کچھ دن بھئی خوشیاں پہ میں رہنا ہوئی اقدام پریشان کیوں اس کیا بھی اے جڑا خط ہے فلاں محلے جو دمشق دے فلاں محلے جو آیا تو اتھو دیاں عورتاں خط لکھ دیاں پیاں اسی جڑا قیدیاں کا تماشا ہے نا اس کو محروم ہے علی دیاں دیاں اساں بٹے کوئی نہیں مارے اساں پتھر کوئی نہیں مارے تو وہ قافلہ ساڑی گلی چو بھی گزار تو ہون کی ہے بات ایک قافلہ جڑا شام دے وچ اس گلی دے وچ گزریا علی دیاں دیاں پاک بی بیاں پابند سلاسل رسیاں دے وچ قید جس لئے ایک قافلہ آقا کا ڈھول تتاشے اتنا رش آنا جی کہ روایت ہے کہ جڑے نچنا لے لوگ آئے نا تصور شام لے مجھو علی دیاں دیاں شرابی نچ دے نچنا لے لوگ جڑے آئے وہ مرشد زادیاں نا راہ نہ دیں دے تے جڑے پچھا پد مست آئے وہ دھکے مرے دے یا کچھ تھوڑا جا فاصلہ جناب سیدہ زینب سلام اللہ علیہ شام دے بازار دے وچ اند کیتا جاؤں امام حسین علیہ السلام جڑے نو علی اکبر دی لاش پاک بی بی شام دے بازار وچ گئی کہ قافلہ گزردا ہے گلی چ گزریا تے ڈھول تتاشیاں دی آواز شور
ایک بچی جڑی ہے وہ اپنے گھر چو باہر نکلی ہے. جس کا گھر چو باہر نکلی ہے نہ تے وہ انجار بھجدی بات واپس اپنے گھر دے وچ آئی. اس اپنی ماں نہ کہا کہ اماں اساڑی گلی دے وچوں وہ قیدیاں دا قافلہ پیا گزردا تے تو انہاں نوں ویکھنے نہیں. وہ جڑی اس کی والدہ آئی نہ اس آخیا بیٹا میں مدینے والے سیداں دی من قیدیاں دا تماشا نہیں کرتا. اس آخیا وہ جڑی بچی ہے نا بچے ڈھول بگل سارے تو پہلا بچے باہر نکلے. وہ انجار وہ ڈھول تے تاشے دی آواز سنی وہ وقت بچی باہر نکلی. باہر نکل کے تے انجار وقت اپنی والدہ کو لائیے تھا دی اماں باہر تک نہ وہ ایک بچی ہے جس کی عمر مہنی دتنی ہے وہ بھی 4 سال ہی لگتی ہے تو مہنی بھی 4 سال ہی. اما لگتا اس نے بڑا قسم ماریا وہ منہ تے نیل پے تکیندی نے اس چکے نہیں بچا میں سیداں دی منا مرشد دی منا میں قیدیاں دا تماشا نہ. وہ بچی آئی کیونکہ تربیت آئی دروازہ محمد وال بیت محمد دی. اس بچی پھر آ کے اس آخیا بچی ماں گل یہ ہے بھئی تین مدینے والے سیداں یہ نہیں حکم دیتا بگو قیدی کوئی اسیر کوئی پریشان فقیر مسکین ہوا تو دی مدد کر سکے. بالکل یہ حکم ہونا تھا تو بعد مدد کی نظر تھا بھی نہ ہے تو بیٹھ لی بھئی وہ بچی کی ایسی مدد کر. اس کہ ٹھیک ہے. اس نا رات دے بچے ہوئے روٹی کے ٹکڑے تے کھجوراں اس جھولی چ پائیاں تا اپنی مکان دی چھت تے چڑھ. ایک قافلہ گزرتا گیا امام حسین پاک دا سر غازی پاک دا سر شہداء لگ گئے. اس دی تعجب اس دی حیرانگی وچ اضافہ ہویا بھئی سر جڑا وہ بغیر دھڑ دے قرآن کی کن پڑھتا یا اے نبی ہے یا اے اللہ جانا یہ کون ہے. دھڑ اس کا پتری کتنا ہے سر نو کتنے سے قرآن پہ پڑھتا. اس نے حیرت بت دی گئی جس نے شہزادہ یسر دا سال جڑا نسان کا سارو گزریا رون لگ پی پریشان ہو گئی. ہو سکے یہ کربلا دے وچ بھیڑ نہیں یہ کربلا دے وچ ظلم ہوئی جنگ نہیں ہوئی. یہ اتنا بچہ بھی انہوں نہیں چھوڑے. اچھا ہے عمر تو 6 مہینے لگتی. خیر سیدزادیاں قید ایک ہی رسی وچ میں اپنی چکوالا دی بولی چ گل کرتا ایک ہی رسی وچ پھوپھی تے بدریق ہے جناب سید زینب جناب سید زینب یہ اس کے مکان کے چھت کے سامنے جس لئے گزرے نا اس جڑی عورت کو چھت تا مومن آئی نا اس اپنی جھولی دے وچوں نہ ٹکڑے روٹی دے تے کھجور نال اس دی ہیں دی کندی بھی آئی اس دے سرا تو نہ ہیں صدقہ وارنا شروع کیا. جیلا صدقہ وارنا شروع کیتا نہ تو پاک جناب سیدہ زینب سلام اللہ علیہ دی نظر اس دے مکان کی چھت تے گئی. نہ بولنا علی علی دی بول میرا حسین دی امریکہ نہ بولی چادر لتی نہ بولی غازی دی اپالو کرم ہوئے نہ بولی. پاک جناب سیدہ زینب اس عورت دو بے قادن یا ایت و شام صدقہ تو حرام علینا شام دیا لوگوں صدقہ ساڑھے تے حرام نے سان صدقہ نہ دیا. جس لئے اس مائی چھتر تو سنیا نا بھئی یہ بی بی پی آدھی ہے صدقہ ساڑھے تے حرام ہے. اس تو سوال کرتا من انتی تو جے بی بی پی آدھی ہے بھئی صدقہ حرام ہے تو کون ہے. اس لفاق بی بی ارشاد فرمانے نحنو بنات رسول اللہ اسی رسول دیاں دیاں ساڑھا حسین مار سکے. یہ دین ہے کہ مجلس نے دی حرام حلال پسند رسول دیاں دیاں علی دیاں دیاں کربلا دے وچ شام دے وچ حرام حلال پسند گئی. یہ انہاں دا احسان ہے کہ ساڑیاں پردے دار جڑیاں نہ پردے وچ اسی گھر وچ میں نے ماں ماں سمجھدے ہاں بہن بہن سمجھدے ہاں دی ہوندی سی. یہ احسان ہے امام حسین علیہ السلام کا. یہ کوئی مسلک نہیں ہے. امام حسین مسلک نہیں ہے ملک جی. امام حسین رسول دے دوترا سکہ رسول دے دوترا جس طرح سے کلمہ پڑھ دے نا محمد رسول اللہ اس دا سکہ دوترا تے کربلا دے وچ امت جڑا نا بڑا پریشان کر کے قتل پتر بھی قتل کیتے 72 جنازے آج جڑی ہے تواڈے مانا وچ کوڑی پئی ہے نا یہ رسول دے گھر دی کوڑی آج یہ رسول دے گھر وچ جنازے دے رون اسی بیٹھے. امام حسین علیہ السلام شیعہ دے بھی اتنے سنیہ دے بھی اتنے جتنے مسئلہ کرنا جتھا جتھا انسانیت ہے نا اتھا اتھا امام حسین دا راج. جڑے لوگ دیون دی سمجھدے بہنوں بہن سمجھدے حرمت والے رشتے ہیں حرمت دیندے ماں ماں سمجھدے یہ احسان ہے رسول دے. اپنی دیاں بہناں دے سرا تو چادراں لوا کے اساڑیاں دیاں تے
یہ مرشد حسین دی محنت یہ مجلس پاک فقط شکریہ کہ رسول دا پتر تو اساڑی دیاں دے پردے بچائے رسول دا پتر تو اساڑے تے احسان کیتا تو کلمہ بچایا رسول دا پتر اسیاں اچھیاں بانگا پہ دینے ہیں نمازاں پہ پڑھنے ہیں رسول دا پتر تیڑا احسان ہے اسی تیڑے گھر دے وچ ہے امام بارگاہ حسین دا اسی تیڑے گھر دے وچ آ گئے ہم تیڑا شکریہ کہ رونا کہ ماتم کہ تلاوتاں کہ قصیدے یہ صرف واحد مقصد اس کا امام تو شکریہ کسی بھی دل آزاری نہیں ہے کسی مسلک کا اٹیک بھی نہیں صرف امام علیہ السلام دے شکریہ دے اسی خاطر اکٹھے ہوئے احسان قتول دے پتر جڑیاں ساڑیاں دیاں بہنا کنائی بکر بہ کے اس گلہ دی گلیڑ کریے ایانا گل کریں دا کسیانے کیاس کریں دینا بدیو بہنوں دی عزت کتنی پیاری ہے اسی چوہ چاہو یہ بشارتاں چو لگ دے پہ ہو یہ تنال دی بہن ہوئے نا تو کوئی بندہ تھڑے تو بہ کہیں دیو بہن والے ساڑھے دیو بہنے پاس ہیں اشارہ کر سکتے تو بات یا اسی نا تو یا او نہیں انجی گیا نا جی معاشرہ سکتا انجی اشارہ خالی کر سکتا ہے تو میں قربان نہ کرنا پردے اپنے پر رسول دیاں دیاں شرابیاں بٹے بھی مارے تو دکے بھی مارے کس دی خاطر ساڑھیاں دیاں بہنا دی عزت دی یہ احسان ہے رسول دیاں بیٹیاں کا کیسیاں کلمہ گواں ہسی آئے مسلمان ہسی آئے دیاں بہنا مولا تو اجر عظیم عطا جتنے ذاکرین دور تک آواز پہ نہ دیئے جتنے تشریف فرمان بیٹھ کر بابا جی میں سے کہتا میں گل کرنی ہوں جتنے ذاکرین واعظین علماء مجلس پاک تو مخاطب حسن میں بڑا واضح طور تو انہوں پیادا کہ کوئی کسا مسئلہ تا اٹیک نہیں کرنی اتحاد بین المسلمین مسلمانوں کے درمیان اتحاد کی گل کرنی ہے رونا امام حسین کا دسنا تا فضائل اور مسائل بنا دینے آتے دوجہ شیعہ دے وچ جڑے آپسی اختلافی مسائل ہیں تشاہد والے کہ بیٹھنا وچ بیٹھ کے ڈسکس کرنے مجلس کی ڈسکس نہیں جیڑا بندہ این کرے سی کسا مسلک تا اٹیک کرے سی میں تھی بیٹھا میں اس نب کا ممبر تو لا چڑے ساں اپنی توحید نہ سمجھے میں پہلا اعلان پہ کریں شیعہ سنی اسی مسلمان بنا کی رسول کا کلمہ پڑھتے ہیں ایک کا قرآن ساڑھا ایک کا وعدہ اللہ شاہ اتباع کا رسول دے پتر دی مصیبت دسنی ہے جس لئے توحید سمجھے چاہسی جس لئے محمد رسول اللہ سمجھے چاہسی تو بات آئے حسین بھی سمجھے چاہ بہن آئے حسین سمجھونا ساڑھے پیو دانے دے سبق اور درس ہی ہے میں لوگ مت آئی آئے حسین دا پیغام ہے سارے اسی مسلمان شیعہ بھی اتار تباہ کر ہوندے پہتم سنی مسلمان بھی اتباع کا کام ہے لہذا اتفاق اور اتحاد دے نال اتحاد بین المسلمین اتحاد بین المومنین کی فضان قائم رکھتے ہوئے فضائل اور مسائل مستند روایت کے مطابق بیان کرنے کی کوشش کریں اللہم صلی اللہ محمد وآل محمد باجل فرج آل محمد گزارش کریں سر ناظم ممبر کے تشریف لیں اور ذاکرین دسمان جیڑا بارگاہ محمد وآل بیت محمد جو وقت عطا ہونا اس کی پابندی کرے سن ذاکر اے منت کر لینا جیڑا ٹائم مکسی اس ٹائم تو کافی سارے پڑھنا لی اے ہاتھ بان کر منتوار مہربانی کرے اپنے ٹائم تو تجاوز نہ کرے سلوات بار محمد وآل بیت بلندر صلوات یہ تھے ہمارے بابا سید نیاز حسین شاہ صاحب سخی شاہ کبیر بالا پیر نظر خان کے قدی نشین مولا کہنا باورن زندگی کرے بہت اچھے انداز نال میں سے دمختاب کی جنے ہون دوڑے سامنے سید و ذاکری سید عمران حیدر شاہ صاحب آپ میرے اللہ او پرسن اور انہاں تو بعد ذاکری البیت وسیم عباس ربال اور انہاں تو بعد ذاکری البیت مال پیاز عباس نبی شاہ بالا اور انہاں تو بعد ذاکر ناصر حسین تجمبر اور انہاں تو بعد ذاکر حافظ منحال کمبر آپ فیصل آباد اور انہاں تو بعد ذاکر صغیر حسین حوال اور آخر جیسی شمس عباس کاظمی آپ چکوا اور توڑے سامنے سید ذاکرین ذاکر سید آسو عمران شاہ صاحب آپ میں نے بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت ابن الحسن
صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرزقك وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد يا مقلب القلوب والأبصار يا مدبر الليل والنهار يا محول الحول والأحوال حول حالنا إلى أحسن الحال. يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم على محمد. درود بر محمد وآل محمد. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، والسلام، نعرہ حیدری، یا علی علیہ السلام. حسینیت، سارے بولو حسینیت، یزیدیت، یزیدیت، پاک سیدہ دیا قاتلوں تے لعنت، محمد والے محمد دے ہر دشمن تے ہر منکر تے لعنت، بر محمد والے محمد صلوات. اجازت ہے دی چند میں ڈیوٹی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی نبر قلوبنا بولایت امیر المومنین صلوات. الحمد للہ الذی نبر قلوبنا بمصائب الحسین علیہ السلام صلوات. بی بی علی حسنین دا بابا میں تھک پئیاں تے میڈی میت رات کو چامی میڈے پاک جنازے تے سارے سلمان جے سڑوا. بی بی آدھی ہے میری زخمی میں یاد انہا غاسبتوں تے کو مولا ڈھیر لکاوی. کہیں کہیں ویلے او میڈی کبریوں تے وہ میڈی زینب کو گھنیا. مولا توڑیاں سو قبول کر. لکھ دفعہ پڑھتا ہوں مقصد جو غریب بندے کا میں چروان ڈال. بی بی آدھی حسنین دا بابا میں تھک پئیاں تے میری میت رات کو چامی میرے پاک جنازے تے سارے سلمان جے سڑوا. مولا تمہارے اس کو قبول کرے. چاہتا دنیا میں کہیں دو کام میں نہ رہو مٹی تے بہ کے غریباں دے غم وچ ہون والے. اللہ 28 سفر نو بابا دنیا تو ٹوریا سی.
کوشش کرنی ہے جو ایک ہنج آ گئی ہے ایک ہنج اور ضرور آوے تواڈی تے میری بخشش دا سامان بن ونجے اور میری ذاکری واسطے نہیں میں کتاباں پڑھیا امام صادق علیہ السلام امام پاک فرمائیں کہ بروز معاشر ساڑی جد پاک دے غم وچ رومن والے دے ہاتھ تے اللہ پاک ایک ہیرا نازل کرے سی اس ہیرے دی چمک نال روشنی دے نال پورا معاشر روشن ہو گئے سی اس ویلے او مومن او رومن والا پوچھی میرے اللہ ایک کیڑی شے میرے ہاتھ تے آواز قدرت آسی یا عبدی حاضی ابراتن علا خط کافی مسائب الحسین او میرا بندہ اے او اترونی جڑے مسائب حسین دے وچ تیرے رخساراں تے جاری ہوئے آج میں ہیرا بنا چھوڑیا ہے وانج ان دی قیمت پوچھ نبیاں دے کول وانج وسیعاں دے کول ان دی قیمت پوچھ اس ویلے او رومن والا او ہنجو چاہ کے او ہیرا چاہ کے ہر نبی دے کول ویسی ہر وسیع دے کول ویسی نبی بھی انکار کرے سن وسیع بھی انکار کرے سن اکو کا لکھے سن کے قیمت مقرر او کرے جیڑا آپ 13 ضربہ نال گستا رہے میں صدقے ہو رہا یا پھر قیمت مقرر او کرے جیڑی 70 قدم تے قرآن چاہ کے آدھی رہی ہے نمارو اندے چھڑا وڑا لگوئی اس ویلے او رومن والا او ہنجو چاہ کے او ہیرا چاہ کے میدان معاشر دے وچ اتھے آسی جتھے حسین بادشاہ بھیڑ دی لتھی ہوئی چادر کو روندے بیٹھے ہو سن مولا حسین بادشاہ رومن والے نو اٹھ کے اس دا استقبال کرے سن ہاں دے نال لا کے آکھے سن آ میری بھیڑ زینب دی چادر کو رومن میں صدقے ہو بنیا جوانوں بزرگوں 28 سفر نو بابا دنیا تو ٹریا زیادہ دن نہ گزرے 2 ربیع الاول نو مسلمان اگ لے کے زہرا دے دروازے تے آ گئے وقت کوئی ویلا جو یاد آیا جڑا دیا بابا اے مسجد وچ آنیا وینیا میرے دروازے تے کھڑ کے آیت تطہیر دی تلاوت کر کے بابا اجازتاں کیوں منگ دے ہو بابا کوئی پیو تے دھیاں دے پردے ہوندے دھی دا سر چون کے آکھنا زہرا بیٹا دھی سمجھ کے نہیں میں دنیا ڈسیندہ ودان جو میری زہرا کیڑی عزتہ دی مالک جوانوں بزرگوں جن دروازے تے نبیاں دا سردار نبی رک کے اجازت منگدا ہا جڑے دروازے تے ملائکہ کھڑ ونجن ہا جڑے دروازے تے جبرائیل رک ونجے ہا جڑے دروازے تے ملک الموت کھڑ کے اجازت منگی آئی آخری ویلا نبی پاک دا جناب زہرا دی جھولی دے وچ سر دروازے تے دستک ہوئی کوئی جواب نہیں آیا دوبارہ دستک ہوئی جڑا تریجی بار دستک ہوئی ہے نا جناب زہرا دیا ہنیوں ڈھٹیاں بابے دے چہرے تے آ کے پئیاں نبی نے آنکھ کھولی زہرا بیٹا میرا آخری ٹائم میں کہرو آئے بابا کوئی شخص دروازے تے جڑا تریجی بار اچھا پیاد ہے میں نو اجازت دیو میں محمد نو ملنے دی دا سر چون کے آدن زہرا بیٹا اے عام مہمان نہیں ملک الموت ہے اے تیرے دروازے دی عزت ہے جو ملک الموت بھی کھڑ کے اجازتہ پہ منگ دے شریفوں جن دروازے تے ملک الموت کھڑ کے اجازت منگی نبیوں دا سلطان کھڑ کے اجازت منگدا 28 سفر نو بابا دنیا تو ٹریاس 2 ربیع الاول نو مسلمان اگ لے کے زہرا دے دروازے تے آ گئے جناب زہرا دروازے تے آئیں باہر دروازے تو بابے دے کلمہ گو مسلمان دروازے تے اندرو جناب زہرا بی بی ہولے ہولے آواز کر کے آگے یبنا فلاں اچھا نہ بول میں محمد دی دھیاں جڑے توجہ بیٹھے ہو کہ ہائی دی آواز آ رہی ہے توجہ کرے سو تو مزید گریا ہو سی جس بندے نو بھی نبی پاک دے نال عزت محبت احترام ہے وہ اس جملے تے توجہ کرے انشاءاللہ تے گریا ضرور ہو سی جڑے ویلے بی بی پاک
کے کہ یبنا فلان اچھا نہ بول میں محمد دی دھیاں بارو جواب آیا محمد دی دھییں تے کی ہویا میں صدقے ہویا بی بی اولے اولے آواز کر کے دیا یبنا فلان اچھا نہ بول اس گھارج میں دے حسنین رہتے آنکھنا لے آنکھیں تے کی ہویا بی بی تریجہ بہن ایو جکیتے جو مدینے دی نگری حلیے بی بی اولے اولے آواز کر کے دیا یبنا فلان اچھا نہ بول اس گھارج میں دیا زینب جنیا پردے دار دیا آنکھنا لے آنکھیں تے کی ہویا جوانوں بزرگوں باروں اسرار ودیا علی نو باہر کٹو اندروں منتہ ودیا حیاء کرو میں محمد دی دھیاں چند منٹاں تو بعد انہاں دروازے نو آگ جلائیے جیڑے ویلے دروازہ آدھ تک جل چکا نا ایک لائن نیڑے ہو کے دروازے نو پیر دا ٹھوڑا مارے جلدہ ہویا دروازہ توڑی آقا ذاتی دے پہلو دے آن کے ڈھٹھے لوہ دی ویک منی آقا ذاتی دے پہلو دے وچ پہ بست ہوئیے باندھی باندھی زمین دے بہ گئی ہے حقل مار کیا دیئے بابا دی جھنکا ودی جھلے دی دروازے دے تلے زہرا اور تم لوگ لاپرواہی دے نال گزر دے رہے منتہ کریں دی رہی ہے محمد دی عقل مار کیا دیا یا کرو میں محمد دیا ایک لازہ نہیں گزریا بی بی عقل مار کیا دیا فضا بین میں نو سہارا دے میڈا موسن شہید ہو جناب فضا نے آن کے سہارا دیتا ہے زخمی پاسے دے نال اٹھی ہے حسین دی زخمی اممہ ایک منظر ڈٹھا ہے اپنا پاسے دا درد بھول گئی ہے ڈٹھا کیا ہے وارس دے گل وچ رسی آئی اور اپنا پاسے دا درد بھول گئی ہے جلدی دے نال قریب آئی ہے آن کے وارس دا دامن پکڑی ہے عقل مار کیا دیئے یبنا فلا چھوڑ میں دے وارس دا دامن نہیں تے میں بدعا کرے سا میں محمد دیا جوانوں کوشش تبوں کی دیئے لیکن اس کمینے رسی نہیں چھوڑی اس کمینے اشارہ کیتا ہے کن فس کمینے نے تازیانہ بلند کیتا ہے اس کمینے نے تازیانہ میری آقا زادی دے سجے بازو تے لگے باندھی باندھی زمین تے بہ گئی ہے عقل مار کیا دیئے بابا تی تازیانے بڑی چلے دی بلندتر صلوات یہ جیزا کر سیدھا سوئنا لہذا ولیکن آج زمان اور تصیر عطا فرمائے ابھی آپ کے سامنے ذاکر مسافر شام وسیم عباس آب ربال اور ان بعد ذاکر سید نظر حسین شاہ صاحب آپ شاہ پر سیدہ ہیں برائے اصحاب ثواب بھائی عمران دیوالہ دے محترم ممتاز صاحب اور دیگر مرمین دیوار سے سارے مومن فاتح بسم اللہ الرحمن الرحیم مالک یوم الدین علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ قل هو اللہ احد اللہ الصمد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد رب صلی علی محمد وآل محمد صلوات اچھی آواز صلی اللہ محمد نعرہ تکبیر اللہ اکبر علی دے خالق کا نام بلند ہے سارے مل کے باواز بلند نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام سارے بولو کل ایمان نعرہ حیدری یا علی علیہ السلام صلوات اچھی آواز مان اللہ صلی اللہ محمد
دعا ہے تو اس مقدس مقام تے بلایا بھائی غلام عباس دی اور بھائی عمران دی خلوص پوری بچائی تمام بھائیوں دی پڑھائی اور نے عقید دی نوکری حسین بادشاہ دی پاک امری اپنی بارگاہ چ منظور تے قبول فرمائے اجازت ہوے تے نوکری پاک کر دے عرض کرے نصیب ہوے خدا چماوے شہید کر وہ بلا دا روزہ زکات مہینے 8ویں بادشاہ دی آمد ہے یا زکات 4:17 تو میں دستہ آغاز کرے عرض کرے نصیب ہوے خدا چماوے شہید کر وہ بلا دا روزہ حسین عقیدت دے نال چمدن عباس غازی بھرا دا روزہ نصیب ہوے خدا چماوے شہید کر وہ بلا دا روزہ حسین عقیدت دے نال چمدن عباس غازی بھرا دا روزہ جگر محباں دا ٹھاڑ دیندے نجف مرتضی دا روزہ جے جیندیاں جنت دیکھنی ہے ونج دیکھ مولا رضا دا روزہ مولا تعالی سلامت کے رستے کو چلو بول پہ 4:17 ہو سنا دیں عرض کریں طلوع ہو صبح عبد کی یہ شام ضامن ہے طلوع صبح عبد کی یہ شام ضامن ہے ملے گی خلد یقیناً کلام ضامن ہے طلوع صبح عبد کی یہ شام ضامن ہے ملے گی خلد یقیناً کلام ضامن ہے ہمیں نجات کے چکر میں ڈالنے والوں تم اپنی سوچو ہمارا امام ضامن ہے مل کے نعرہ حیدری امام دی عظمت بلند در صلوات ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات وعلى حسن المسموم وعلى حسين المظلوم مظلوم المقتول في الأرض كربلاء لٹیاں تسیاں تھکیاں سینی دا بھرا رونا لیا جے کوں کفن بھی نہیں ملیا سیدہ دے تسا شہر دا بند بازار دے وچ تے کیتا مشکل نال عبورے میں صدقے تھی ماں بین ملیوں کم شہر کنوں بہوں روندے بھی کھڑے تے رو رو کے کھڑے ادن ہے رات سیاہ نشی لبدارا تے ودی جنگلاں وچ مجبور نوکر دے پاسے لے کے ادن کرو آپ ندارا اندی ہمت دا تسا مرد تو مسدور بسم اللہ جی میں لکھ ویلی آکھاں بسم اللہ سرکار رضا نوکرہ دے پاسے لے کے رو رو کے کھڑے ادن تسا شہر دا پند بازار دے وچ تے کیتا مشکل نال عبورے میں صدقے تھیواں بین ملیوں کم شہر کنوں بہوں دور تے رو رو کے کھڑے ادن ہے رات سیاہ نشی لبدار تے ودی جنگلاں وچ مجبور کرو آپ اندازہ اندی ہمت دا تسا مرد تو مستور جڑے بندے روندے پیو اے گل کر کے میرے 8ویں بادشاہ رج رونین میرے مولا چانکیو جب کھوین کی تے ہائے غریبی قدمہ تے جھان پہ نوک دے کیا دن مولا غربت میں کیوں ودے کر دے ہو
सैयदा दे तुसा तो नहीं सुना मैं तो कुछ सामा मेरी बहन जंगलों दे विच रो रो के खड़िया दी कोई होवे हावन आखिया ते मेरे वीर इमाम रज़ा को तेरी बहन मुसाफिर हाय वो भूल गई है आज मुल्क ऐलान दे राकू ते रो रो के खड़िया दी मेरी चादर ले ले बहदी है ते आवीर न रोक हवा को मता कोई पखी आज देख गिने सर नंगे मैं दुखिया बिस्मिल्लाह तो सरोक जी में लखवली आखा बीबी आदि कोई होवे हा बने आखिया ते मेरे वीर इमाम रज़ा को तेरी बहन मुसाफिर हाय मैं भूल गई है आज मुल्क ऐलान दे राकू रो पियो दिल चांदा एक मैं पिया सुनावा आज पिया सुन मैं जल्दी हाय वो मलका दे ते आई को हुसैन दी मादी मैं सदके थीवा वजीरुल दिए तू खातर मिलान रज़ा दी ते बीबी रुनी रो रो के घड़िया दी फिक्र न कर ए जंगल है ते इत्थे कोई नहीं भीड़ सिपा दी जड़ी विच बाजार हाय वो रुलदी रही ओ धी आई मैं दुखिया बिस्मिल्लाह बड़ी मंजूरी वाली मजलिस है मौला तोरी मुकान कबूल फरमावे रमना लियो तो नौकरा को मेरे आका 8वें बादशाह करीब बुलाए फरमांदन मेरे कोल बह वंजो ए बह के ना दिन मौला हुक्म सैयदा दे मेरे देखो तोरे बगैर मेरा इत्था कौन रह गया है कल कमीने दस पाया सी मैं को बुलावण वास्ते तुसा मेरे नाल जुलाए जड़ा मैं दरवाजे पे वन्ना तुसा रुक वन्ने जड़ा मैं दरबार वन्ना जड़ा वापस वन्ना मेरे सर ते कपड़ा इवे होवे वत मैं को बुलावना नहीं समझ वन्ने परदेस च लोट पै गई बिस्मिल्लाह रोना लिया बछोड़ी तन सारे जुम्मे मेरे आका मामून दे दरवाजे पे आए नौकर रुक गए इस कमीने दी केड़ी हालत है मेरे इमाम ने पहला कदम दरबार च रखे है इस कमीने ने केड़ा काम कीता ताश अंगूरा दा भलो होया है जेड़े सही अंगूर न आप खांदा बैठा है जेड़े जहर लूदा अंगूर इमाम वाले पासे कमीना खांदा ही बैठा ते मुस्कुरांदा ही बैठा इमाम दे पासे देख के आदे मौसम दी शह ने खाओ मेरे इमाम दे मेरो नेक मैं हुज्जत खुदा मैं जमाने दा इमाम जिवें तू खाना चाहंदे इवें नहीं जिवें मेरा दिल आदा है ए आदे किवें सरकार फरमांदे जेड़ा तू खांदा बैठा मैं गुड़े जेड़ा मैं को खाना चाहंदा आप खा बिस्मिल्लाह रोना नहीं को पता लगे सैयदा दे मैं इमाम मैं जानदा आखे दा अंगूर बोले आखे दा जहर बोले आदे कुछ नहीं मिलना होया जगती जिदा सख्ती ना लाके कुछ नहीं मिलना होया तेरे इमाम ने इन्ना लिल्लाहि व इन्ना अलैहि राजिऊन को पढ़े एक दाना तनावल फरमाया जितू गुजरता गया बाबल दी गई रोमना ने मेरे इमाम बाप दरवाजे वाले पासे मुड़े एक कमीना ने किया दे केड़े पासे वेंदे हो सैयदा दे जेड़े पासे ते भेजे ने वो पासे पे वेंदो रोमना ने दरवाजे ते आए नौकरां दी निगाह पे ये समझ गए परदेस लुट पै गई है रोमना ने उन कोई इमाम है पिछू नौकरों दे आंदे ने टुर दे आंदे मेरे इमाम दे वैन पे बुलंद होने नौकर हिक पे तो लेके आदे इमाम तो नहीं मना कीता जो वैन ही ना सुनो ए आदे न सकन लाए इमाम दी केड़ी हालत है ये कुछ करे आदे तू परदेस छोड़ी रोंदी है फिर को जहर मिल गई है मैं बचदा ना मैं को जहर मिल गई है जी रोना ले बस आखिरी जुमला मेरे इमाम अपने हुजरे जाए नौकर दरवाजे ते खड़ गए रोना लियो नौकरा ने क्या दिता कमरा नूर नाल मनवर हो गया 5 साल दा बच्चा है मेरे तक्की इमाम है बाबे दा सर चाई बैठे रो रो के आदन बाबा आखे तो मैं तेरिया बहना नु बुलावा सैयदा दे नब
شلوار پر اسی جاتے ہیں وہاں بھی شاہ رحمان شلوار پر اسی جاتے ہیں آج کوئی ہوئے
کربلا دی نظیر میں پڑھیا تھا سن چھوڑے آگے پہ پھلی دی گئے جیٹھ 18 دی وچ کربل دے صحرائے لہر بیٹھے فخر نبیاں دا زندگی دی داغ لہار آگا پیا انہوں دھوڑ پھکے آتے ہتیاں نفر تے آیا بھین کو نظر پھرائے بی آیا آج کوئی ہوئے آج کوئی ہوئے جیڑا ویر مردے دی آوے تحت کہناک والا سجدہ تیری محبت ہوئی کہ بند پیدا آگا پیہا کربل دے کرم زمین ہوتے تے لہ بیٹھے فخر نبی دا ہر تیر نے لوگ رنگین کیتے ایکوں سمجھ کے پکار نبی آدھا پیا بہر نے بھین دی چادر بہر نے بھین دی چادر تے ناس فکر اپنی زندگی دا بیا درد شبی کھا گیا بے تاب سکینہ تھی کوئی والی مدد کرنا سجدوں غیر سجدوں لا بیٹھے اکبر دا بابا جمعہ دا دن مارو مارو مڈی آواز کیا زہرا دے چانا کے لوگوں میں غریب زہرا دی وڈی تھی کنا دے اندروں ہاتھ راز کر کا دی مڈے پتر اکبر دے قاتلہ تے مڈا ویر امدادہ مانگ نہیں ماتا غیرات ہوئے مار بھین وڈے مڈا اگلیا سمجھے رنگ بی بی آدی خاتون دی تھی کو کیا سمجھے کہ میں کو آدھا لڑن دار بھانگ نہیں میں تھی حیدار قرار دی ہاں مڈا کہیں میرے ہاتھ دانی کیا زہرا دے چانے دوبی بلا کے لوگوں مغریبا زہرا دی وڈی تھی فضا دو نکھ اما فضا بن میرے بھرا نواز بھرا بھین بیجے مارا من لیکن غریبی دیکھ نہ مری تو آخری نبھا شام جانے دلائی مر جانے غارت من نام جدا زاب جدا فضا نگارا دلی آکھے میرے ویر نو آکھی نہ اتری دیوار غریب سڑا تے اسمت دا آپاک نگینا تانڈا سون احلان غریبی دا آویسی آبائر سکینہ سجدہ گئے ڈھال شمس گی کیوں بال بال دے گئے اون خیمے آدھو کہ رہان طیب دینا ڈھال شمس گئی اون دے سجدہ پیا آدھے شمار کمین گرد مناؤ جدا زہرا دی دیا کیا مفضا میرے بھرا نوار بھین پیدیا میں علی جتھیاں سب کچھ بھر دیا آنکھیں دا اکبر زندہ کرا دینا آنکھیں دا آواز بازو کھنا دینا جس سگرا آواز تے مودان تے میں پروچ مدینہ پہنچا ہوں جس شامیاں دا خطرہ تے میں وہاں چکھولا مارا وان لیکن غریبی دا داغ لیکن نہ مری تو اپنی نواز شام جانے تلائے نہ جا جدا فضا ٹورائیے زہراد چند قضاء دربار تمتھائے میرے آقا نے فضا دا چھایا محسوس ہوئے میرے آقا دیا کھلی آواز ہمہ فضا پردہ بھل گئی ادب دی زمین چم گیا دیا میں کو پردے جا ندیوا بھین پہ دیئے ماریا من لیکن غریبی دا دار دیکھ نہ مری
تو اپنی دبا شام جانے تلے لگا زہرا دے چند سوچیا حسین جڑیاں بھینی تنو غریب نہیں سن سکتی وہ تیرے گھر تے تیرا گھر میں چلدیاں کنے ویکھے ہو سکتا اپنی بھینی نو اپنی موت رضا مان کر فضا نو آکھے اما فضا من بھینی نو میری بھینی نو پھر آخری ویلے ملن پیا ہوگا پھر اجرا دیئے زہرا دے چند نے سوچیا جڑیاں بھینی تن غریب نہیں سن سکتیاں تیری حالت میں کمر ویس میرے آقا نے اپنے آپ نے سواری بنا دل میں خیال آیا کوئی سواری مدینے میں چاہے آقا ہے جت تحیر پڑیا گھر والے سمجھ مانگے زہرا دے چند نے اپنے آپ نے سواری بنائے زہرا دے دھی دے خیمے دے دروازے پہ آن کے میرے آقا نے آیت تحیر پڑھی اجے پوری آیت نہیں پڑھی زہرا دے دھی دے آوازے سنان کے پنے زینب اندر لنگا کیوں کھڑ گیا ہے دروازے تے بانے غربت دی تصویر ماڈے دی رہی جنہیں بدن تڑے تے اپنا وسدے رہ گئے تیر زہرا دے چند اندر آئے سجے ڈٹھے وقت کھبے ڈٹھے زہرا دی دھی دی آوازے ویر گری چھائے گلین آوازے پتر کن گئی نہیں آن تو محمد کن گئی نہیں اللہ جانے بھین دا کہنا دکھرا براد متھا تم کیا دیا آج رات جامی دی کھمڑ تو پہلے کہ میں کول مانگے آہ گئے رکھ ہر تلوار دے قبضیاں تے میں صاف کریں گے رب جانے دی چڑھن تو پہلے گرو بچ مہدان دے گئے میں کو اما فضا آدشے نو میل تے لڑ دے پائے جدا زہرا دیا کیا ساری رات دو میں پھرا تلواری صفا کریں گے رہے چھوٹا وڈے نوا دریا پہلے میں مامے تو قربان ہو سا وڈا چھوٹی نوا دریا نہیں میں پیوان دی جا بجاواں پہلے میں مامے تو قربان ہو سا اور میں نے فضا دشے نامی میل تو آواز پیان دیا اللہ اکبر اللہ جانے پھرا دا کہتا جگرہ میرے آقا نے بھین ڈال ہے بزرگ پر دے گا ہم شیر نمائی کو رو آکھ امیر عراب دا تاکو احد آیا بھائی والنا بان دینا پلسیا حساب سیدہ دمہ بچو میدان دے جاگ لیا اور تے زخمی لاچھا سبدا ہون پاپر کا چول نال مدے تانڈا چھوٹا آپ در نہیں لگ تیرا زہرا دے چنا کیا میں بہت کوشش کی تھی تیرا چھوٹا پوتر نہیں لگتا اللہ جانا بھین دا کہتا جگرا پھرا دمتھا تم کیا دیا اگر لاچھا چاچا تھاک بھی ہے کہ ہون پتر مڑے نا چاچو جتھا لہ بہن ادھر ساموار سام نہ کوئی تکلیف اٹھا بی بی آدھی تنڈا آخری دن ہے زندگی دا کہ مڑے کیتے وقت بچا تو سامنے بہوان کول مڑے میں ول ول موں دکھلا بلند صلوات یہ تھے ذاکر سید صبر حسین شاہ صاحب چکوال ابھی آپ کے سامنے ذاکر مصابر شام ملک صغیر حسین اوان آبگیال زید اور انہوں نے بعد ذاکر مصابر شام ذاکر ناصر حسین سے جبل آمین حالہ نعرہ حیدری دعا برائے وجود حمدان بسم اللہ اللہم لولی کل وجہت کرم حسن
صلواتک علیہ وعلی آبائہ فی حال صدق ولی و حافظ مقعد مناصر مدرین سکن ارزقت و متمتی فی یا رب محمد و آل محمد و عجل فرج آل محمد صلی اللہ علیہ وسلم. دعا ہے کریم اللہ رحمان کریم اللہ تمام مومنین مومنات کا اس مقدس مقام تک میں قبول تو منظور فرمائے. مالک اللہ بانیہ نے مجالس نے تمام شریف سے اپنے دربار سے جنہاں مرحومین نے سال ثواب کی خاطر پاک سادات ہے پاک ذکر ہے عبادت کے اس قدس کے حاضرین مجلس کی ہر اگر کوئی بیمار ہے مالک شفا اجلائے رحمان کریم اللہ جڑیاں جھولیاں سکھیں ہماری حیاتیں نیک اور صالح میرے ذمے جنہ مومنین جڑی دعا نہیں مالک تمام فرما رحمان رحیم اللہ زیارت مقدس آئیمان فرما ساڑھے وارث حقیقی سرکاری ولی اللہ جلد اللہم بحق زہرہ نبی اللہم صلی اللہ علیہ وسلم. تمام دعاوں دی قبولیت دی خاطر صلوات. پھر بھی اپنی زبانوں معطر کرو نال صلوات. دعا کے ساتھ توجہ کر سکتے ہیں ہر شخص نہیں لیکن مطالعہ کر سکتے ہیں آپ بتا سکتے ہیں کہ ہر شخص نہیں لیکن مطالعہ اگر یار کوئی طرز کلام آ نہیں سکتا اگر یار کوئی طرز کلام آ نہیں سکتا کہ لیکن مان چاہے گا حرامی نہ پکارے گا علی کو یہ مقدس نام ہے نظر زبانوں میں آ نہیں سکتا. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ صالح نعرہ صالح کلی ایماندارا حیدری حیدری خاندان سالات بلند سلام. اجازت دے رہے ہیں جی تمام سرکار مجلس پاک کی قبولیت کی خاطر صلوات پڑھ لو. اعوذ باللہ وسلام علی اشرف الانبیاء والمرسلین بلند وآلہ الطیبین الطاہرین المعصومین ولعنت اللہ علی اعدائہم اجمعین. اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا ابا الحسن انت وارث علمی سلوى عقل کی دنیا میں بس پہلی
فاطمہ سپیکر کا استعمال میں جان کے گھٹ کریں پہ مقصد یہ گل پہنچ سکتے زیادہ چڑھائی کر دیں میرے خیال ہے تو گل کی سمجھ مقصد یہ گل پہنچ کائنات کے سردار نبی نے فرمائے الفاطمہ تو بذرۃ منی سیدہ دی عظمت دیاں 4 سطروں میں اگر گواہی کی ضرورت پیش آ جائے بھائی جان ایک پاس ایک مرد بے پاسے بھائی بھائی دو یہ پھر میزان برابر ہو گیا ٹھیک ہے ہم 4 سطرہ جناب کے حوالے پہ کریں نا عقل کی دنیا میں بس کہے گی فاطمہ اور گھر میں ید اللہ کے ہتھیلی فاطمہ بسم اللہ مباہلہ کے لیے نکل پڑے ہیں 5 تن 4 مردوں کے برابر اکیلی فاطمہ مرحبا بسم اللہ جی امام حسین دی امام انہا ہتھن سلام بسم اللہ کیا بات عصمت دے ایک ملک دا نہیں پورے جگ دا نا زہرا ہے اچھا بسم اللہ کرام ممبر پاک دی کھلوتا باوضو کھلوتا میرا پروگرام انتہائی پوری پڑھندا میرے منہ میں لفظ جاری ہو گئے با خدا ایک چینل بن گیا تھوڑی محبت ہوں گے ایوری 4 سطرہ پنجابی زبان دیا دلا دے جناب عصمت دے ایک ملک دا نہیں پورے جگ دا نا زہرا ہے میں قسم نہدا دین اللہ دی شاہ رگدانا زہرا کیا بات بسم اللہ کرام سنجیو پہ ایک سوال پہ جو خاندان سیدہ میں قسم نہدا دین اللہ دی شاہ رگدانا زہرا جڑی ہاتھ ہے در دے مندری ہے مندے نگدانا زہرا ہے جڑی سر سرور تے سجدی ہے اس پاکدانا زہرا سلوات پہ جو خاندان ہے سیدہ ایک شیر قصیدہ دی پڑھی قصیدہ جناب پڑھنا چاہنا باب الحوائے جناب غازی بادشاہ کیونکہ سیدہ پاک دی دعاواں دا سمر ہے غازی بسم اللہ کرم کیونکہ دعاواں ذمہ ضرور لگتی ہیں اے ذاکر مولانا ساڈا فلاں مومن بیمار ہے ان دے واسطے دعا ٹھیک ہے تے دعاواں واسطے باب الحوائے دا دروازہ ایسا دروازہ ہے جتھوں بندہ خالی والے نہیں سکتا اے میں نا چاواں جے غازی دا میں نا چاواں جے غازی دا وفا سجدے کریں دی میں نا چاواں جے غازی دا وفا سجدے کریں دی جڑے گھر تے علم ہووے
سجدے کریں دیئے حیا سجدے کریں دیئے ہوں جڑی گزارش کی تھی کہ ساڑھے ذمہ دعا ہونی ذاکر مولا دا ساڑھا فلاں مومن بیمار ان واسطے دعا ٹھیک ہے جھولیاں پھیلا وہ میں شعر پڑھ رہا ہوں جیڑا بیمار راندا ہے جھکے عباس دے در پہ جھکے عباس دے در پہ کیوں میرے غازی دے قدمات شفا سجدے کریں دیے میرے غازی دے قدمات شفا سجدے اچھا شہر جناب کی نظر کرنا چاہیے وفا سجدے کریں دیئے حیا سجدے کریں دیئے شفا بولو یا سجدے کریں دیئے جدا حسنیل جیندے ایندہ جھولا جھولیں دے ایندہ جھولا ایک جملہ مسائب دا اپنے بائبل احترام ممبر ہر مومن ہر عزدار بھائی جان ڈاکٹر جی جان دے جدامی محرم دے دی مولا غازی نے وہ حملہ کیتے جے فوج اشکیات قبضہ کٹھی میں میری اپنی تاریخ پر مطالعہ جڑا میں کیتے ہیں میری مطالعہ چھو گل گزری ہے کہ پہلی دفعہ نہیں دا محرم اگر شام دی فوجاں تے غازی حملہ کیتا ہی نہیں پہلی بار نہیں پہلی بار جنگی صفین وچ غازی حملہ کیتا تے جے میرے غازی بلے نا تے پتر نو جوش وچ ویکھ کے تے کائنات دے سردار امیر علی ابن ابی طالب نے پتر دا متھا چومائیں تے رو کے فرمایا نے غازی کہ جڑا تائیں حملہ کیتا ہے نا میں خوش تے بہواں لیکن یاد رکھیں آج بابے دی فوج تسی حیا کل بہینا تسی ہو سے کل سکینہ تسی ہو سی آج میں اجازت دے چھوڑی آئی کل بہین جانے تو میرا جانے تو بات تم جانے میں صدقے ہو بنا ایک وین بزرگ ذاکر پڑھ دے ہوں آدھا بیا سالار حسین دے سالار حسین دے لشکر دا تے عباس شیر شہبازے جد جینے حسین دے خیمے تو رکھی پکواں باندھا پرواز ادبیوں نال لٹ دے او بے دردی نال شبیر دی دھی دادا دے واپس چپ کر کے تور سید گیا نا حکم جو بھیڑ پھرا دے میں قربان ہویا میں حکمت کرنا چاہنا جس وین واسطے میں لکھ دفعہ سالار حسین دے لشکر دا تے عباس شیر شہبازے جد جیندے حسین دے خیمے تو رکھی پکواں باندھا پرواز ادبیاں نال لٹ دے او بے دردی نال
सैयद गया न हुक्म जो भेण भिराज बाजू कलम होए जनाब गाजी बादशाह ने तो बाजू कलम होए इस उम्र कमीना अल्लाह इस्तिला न करे आंखों बेशुमार बोसा गाए मोहम्मद ते ज़रबा मारियां मजलूम करबला दा सारा खर्चा है गाजी दिलाज तशरील गाजी मौला ज़ीनतुल्लाह की बात करे लथाया बास करबला चलान हो गए खैम लुटन होण बहु आसान हो गए आले नबी दवेरी मुसलमान हो गए खैम लुटन होण बहु आसान हो गए एक कमीना शिमर इमाम हुसैन बादशाह दा सर चा के गाजी दी लाश ते आए मंजर केड़ा है ताने दे के आँख दाए लहीन बेहया हाथ में डेच देख गाजी कह दिए दा मरहबा मरहबा मैं बिस्मिल्लाह करा ताने दे के आँख दाए लहीन बेहया हाथ में डेच देख गाजी कह दिए दा बेना तंडिया दे सरुरियान हो गए खैम लुटन होण बहु आसान हो गए मार मुक गए जेड़ी बीबी गाजी दे आसे ते वतन तू करबला गई आई जय वेले गाजी दुए बाजू कलम करा के जमीन ते झड़ पे वत होया क्या और खुली सुरख अंधारी आया करबल विचवा और लौट हरी खैया मिच पै गई और बेवारस थी के हर बीबी चुप करके खा कित बह गई रियाश मर कमीना हर पाज कुआदा एक हसरत दिल विच रह गई केड़ी हसरत ज़ालिम अकल मार के आदा है कोई बन के आखे हाय गाजी को और तेरी वेर दी चादर जी मैं बिस्मिल्लाह करा और खुली सुरख अंधारी ओ करबल विच लौट हई खैया मिच पै गई बेवारस थी के हाय हर बीबी चुप कर